نوجواناں نوں غیر قانونی طور تے یورپ بھیجن وچ ملوث گینگ دے خلاف کریک ڈاؤن شروع۔ اک بیان وچ ڈپٹی انسپکٹر جنرل پولیس میرپور آزاد کشمیر ڈاکٹر خالد محمود چوہان نے کہیا ہے کہ یونان کشتی حادثے توں بعد انسانی سمگلنگ وچ ملوث افراد دے خلاف گرینڈ آپریشن شروع کر دتا گیا ہے۔ گزشتہ روز کھوئی رٹہ پولیس نے انسانی سمگلنگ وچ ملوث 10 ملزمان نوں گرفتار کر کے انہاں دے خلاف مقدمہ درج کر لتا ہے۔ ڈاکٹر خالد دے مطابق مقدمے وچ قتل بالسبب تے فراڈ دی دفعات شامل نیں۔ دیگر ملزمان دی گرفتاری لئی چھاپے وی مارے جا رہے نیں۔ پولیس دے مطابق گرفتار ایجنٹس وچ اک ایجنٹ دا بیٹا وی کشتی حادثے جاں بحق ہویا ہے۔ دوسری جانب وفاقی تحقیقات ایجنسی نے پاکستانی نوجواناں نوں غیر قانونی طور تے یورپ بھیجن والا ایجنٹ کراچی ایئرپورٹ توں گرفتار کر لتا۔ ایف آئی اے دے مطابق ملزم ساجد محمود آذربائیجان فرار ہون دی کوشش کر رہیا سی۔ ملزم نے متعدد افراد نوں لیبیا بھیجا، جیہدے تے تفتیش جاری ہے۔ خیال رہوے کہ یونان دی سمندری حدود وچ چند روز قبل کشتی ڈبن دے افسوسناک واقعے وچ 78 افراد ہلاک ہوئے سی۔ کلر کہار دے قریب موٹروے تے خوفناک بس حادثے دی ویڈیو سامنے آ گئی۔ گزشتہ روز کلر کہار دے قریب بس حادثے وچ 12 افراد جاں بحق تے 24 افراد زخمی ہوئے سی۔ پولیس دے مطابق سالٹ رینج مسافر بس حادثے دا مقدمہ پولیس دی مدعیت وچ تھانہ کلر کہار وچ درج کر لتا گیا ہے۔ ایف I R دے متن دے مطابق اڈا منیجر، بس مالک، ڈرائیور، موٹر وہیکل ایگزامینر نوں قصوروار قرار دتا گیا۔ بس مسافراں نے اڈا منیجر تے ڈرائیور نوں دسیا سی کہ بس ٹھیک نہیں۔ دوسری جانب سینئر صحافی حامد میر نے حادثے دی ویڈیو شیئر کیتی، ٹویٹ وی کیتی کہ حادثے دی وجہ تیز رفتاری ہے۔ جس جگہ حادثہ ہویا اوتھے حد رفتار 40 کلومیٹر ہے۔ ویڈیو وچ صاف نظر آ رہیا ہے کہ بس تیز رفتاری دے باعث سلپ ہوئی تے 12 مسافراں دی جان چلی گئی۔ موٹر وے پولیس دی نااہلی وی سامنے آئی ہے، جس نے اس بس نوں نہیں روکیا۔ وزیر اعظم دا کلر کہار بس حادثے وچ انسانی جاناں دے ضیاع تے اظہار افسوس۔ سماجی رابطے دی ویب سائٹ ٹویٹر تے اپنی ٹویٹ وچ وزیر اعظم نے کہیا ہے کہ کلر کہار بس حادثے دے نتیجے وچ ضائع ہون والی انسانی جاناں تے دلی طور تے رنجیدہ واں۔ سالٹ رینج تے حادثات دا تواتر دے نال ہونا پریشان کن ہے۔ انہاں نے ہدایت دتی ہے کہ موٹر وے حکام اس امر نوں یقینی بنان کہ موٹر وے تے چلن والیاں گاڑیاں سفر دے قابل ہون تے ڈرائیور حضرات ڈرائیونگ دے تمام معیارات تے پورے اتردے ہون۔ وزیر اعظم دا مزید کہنا سی کہ قواعد ضوابط تے سختی نال عمل کر کے ہی سفر نوں محفوظ بنایا جا سکدا ہے۔ میری ہمدردیاں تے دعاواں ان تمام خانداناں دے نال نیں جنہاں دے پیارے اس دردناک حادثے چل بسے۔ آذربائیجان توں ایل این جی خریدن تے اختلاف، شاہد خاقان نے ای سی سی دی رکنیت توں استعفیٰ دے دتا۔ ذرائع دے مطابق شاہد خاقان عباسی دی سرکاری کمپنی پی ایل ایل دے ذریعے آذربائیجان توں ایل این جی خریدن دی مخالفت کیتی۔ ذرائع نے دسیا ہے کہ شاہد خاقان دا موقف سی کہ آذربائیجان توں ایل این جی کارگو پاکستان دی نجی کمپنی دے ذریعے خریدی جائے۔ ذرائع دا کہنا ہے کہ پٹرولیم ڈویژن نے شاہد خاقان عباسی دی ہدایت دے مطابق سمری تیار کرن توں انکار کیتا سی۔ خیال رہوے کہ گزشتہ دنوں وزیر اعظم شہباز شریف نے آذربائیجان دا دورہ کیتا سی تے ایل این جی دی فراہمی سمیت مختلف شعباں وچ تعاون بڑھان تے اتفاق ہویا سی۔ وزیر اعظم شہباز شریف تے آذربائیجان دے صدر الہام علیوف دے درمیان ہون والی ملاقات وچ اس بات تے اتفاق ہویا سی کہ آذربائیجان پاکستان دی توانائی دی ضروریات پوری کرن وچ تعاون کرے گا۔ آذربائیجان پاکستان دی تیل و گیس دے شعبے وچ مدد کرے گا۔ معاہدے دے مطابق آذربائیجان ہر ماہ پاکستان نوں رعایتی قیمت تے ایل این جی فراہم کرے گا۔